کوئی بس رسول اللہ نازان ہو۔ اے چند دنہ دی حکومت اقتدار دے نشے چندے ہونا لے ہو، توڑے خاکے بڑے تو انو لے آنا لے دے خاکے بڑے، توڑے کارٹون کتاب تے چھپے تو سا کتابہ بھی غیب کرا دیتی، توڑے تو بیستی برداشت نہیں ہوئی۔ آج رسول عربی دی عزت تے حملہ آیا، فرانس دی عمارت تے حضور دی توہین ہو رہی سی، تے FATF دے اجلاس ہے پاکستان دے حکمران گردنہ جھکا کے بیٹھے ہوئے سن، کوئی آئے پچھڑا لا، ایتے ایک جان، ایتے ایک حکومت ہے، ایوے دیاں لکھویوں غلام تے کہتے نے ساریاں دور تو قربان، کیونکہ قبر دے اندر حکومت نے تے روپیے نے پیسے تے رشتہ دار نے کم نہیں آنا، قبر دے اندر کم آنا تے نبیاں دے سردار نے کم آنا۔ سو کم خواب کی پوشاک پہ نازاں، اے یاد رکھ لینا نبی رحمت دین دے خلاف سازشاں کرنا لے، عاشقان رسول دیا مخبریاں کرنا لے، خود تباہ و برباد ہو جان گیا، انہاں دیا نسلہ دے نام مٹ جاون گئے، لیکن مصطفیٰ دے نعرے لاونا لے دا نام صبح قیامت تک زندہ رہ جا۔ اب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک، او حکمران جو آسیہ ملونہ دی رہائی دے کریڈٹ لینا لے، جو انہوں رہا کر کے عاشقان مصطفیٰ نو جیلہ دی نظر کر کے کفر تو شابش لینا لے، آج زبانہ نو تالے کیوں لگنے، آج زبان کیوں بند ہو گئی ہے، آج تو آنے اندر بولن دی سکت کیوں نہیں رہی ہے کہ گل کرو کرونا تے اربا مسلمانہ دا دل توڑنا لے، گناہ دی دل شکنی کرنا لے، اپنے آپ نو کیویں انسان کہہ دینے، اور میں کہنا چاہنا عمران نیازی قیامت تک تیرا بیان تیرے متھے تے کالک بڑھ کے روے گا، گستاخ رسول نو رہا کرنا، آسیہ ملونہ نو رہا کر کے لبے کالیاں نو جیلہ میں سٹنا، اے لعنت تو قیامت تک تیرے گلے وچ رہنا ہے، اے ختم نہیں ہو سکتا۔ یاد کر تینوں تے پڑھیا نہیں ہونا، میں تینوں سنان دا جاؤں، 1857 تو لے کے 1858 تک مراد آباد دے اندر انگریز دے خلاف لڑن والا سید کفایت علی کافی جنہی مخبری کی تھی فخر الدین کلال نے، آج اتنا عرصہ بیت گیا فخر الدین کلال دی نسل بھی کوئی نہیں جاندہ، فخر الدین کلال دا نام تاریخ دے اندر ایک مخبر تے جاسوس تے لانتی دی حیثیت نہ لکھیا جاتا ہے، انہوں شابش دیون والا کوئی نہیں ہے، لیکن جدوں تک پاکستان تے ہندوستان دے اندر انگریز دے خلاف جدو جہد دی آواز بلند کیتی جائے گی، ادھو تک سید کفایت علی کافی دا نام ضرور لیا جائے گا۔ ساری رات سید دے سینے تے استریاں لا کے، تلیوں تے استریاں لا کے، باز چلا کے، نمک تے مرچاں دے بک بھر کے، زخمہ تے لا کے، پھر کہندے نے ساڑے نال رل جا، تے سید فرما دینے تو انہوں پتہ نہیں میں حسین دا پتر ہاں، تے حسین دی نسل کدی وکدی نہیں ہو، تو انہوں نہیں پتا میں حسین دا پتر ہاں، لال وزور جلک سکتا ہے، میں کل بھی حضور دے دین دا سپاہی ہے، میں آج بھی حضور دے دین دا سپاہی ہے۔ یہ سویلے انہاں سنیا کہتے ہیں انہوں چھڑ دیا دے حال تے، سویرے انہوں سولی چڑھا دیا گیا، استریاں لے کے چلے گئے، ادھر سپاہی نکلے نے، ادھر سید دی اکھی جو آنسو نکلیا، ادھروں مدینے دے والیا،
مدینے دے والی آیا جڑا استریاں نال سید نہیں سی رویا جڑا نمک تے مرچاں نال سید نہیں سی رویا حضور دے چہرے اقدس تے نظر پہ اکھاں وچوں آنسو نکل آئے میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم آؤ فرماتے نے کافی روئے کیوں کیا موت تو ڈرے ہو اے سوال بھی تواڈے میرے دل مضبوط کرن واسطے کیتا تے سید کفایت علی کافی عرض کر دینے حضور تسی جان دے ہو موت تو نہیں ڈر رہا اس تو نہیں رویا رویا اس واسطے جے خبروں دیاں ملاقاتاں اتھے ہون گیا پھر اتنا عرصہ باہر کیوں رہا وہ قدوں دا خود ہی حاضر ہو جانا پھر دنیا نے دیکھیا اگلے دن سید پھانسی دے پھندے دی جانب ہزاراں تماشائیاں دے سامنے انگریزی فوجاں دیا جناب اعلیٰ کی سار دے اندر ننگے پیر تلیاں زخمی ان دے باوجود پہلوانا دی طرح ٹہلنا آیا اپنے نانے دی نات پڑھدا آیا کہندہ کی جا رہا سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت